دی علی روٹی رومال دے اندر بدی ہوئی ہے میرے پاک علی نے فرمایا چلو رومال لے جا کمبر غلام نے علی کی سونا علی اور رومال گنڑی دے اندر بدا ہویا ہے میرے پاک توجہ ہے میرے پاک علی نے فرمایا چلو گنڑی لے جا کمبر غلام نے علی کی علی وہ گنڑی اٹھ کے سوار ہے میرے پاک علی نے فرمایا چل اٹھ لے جا کمبر غلام نے علی کی علی وہ اٹھ اٹھا دی کتاب وچ پیانے پاک علی نے فرمایا چلو اٹھا دی کتاب لے جا چلو اٹھا دی کتاب لے جا جڑا پاک علی نے گل کی دیئے کمبر غلام نے اٹھ دی بہار چھوڑ دی دیئے پاک علی نے فرمایا اے کمبر خیر تے اٹھ دی بہار کیوں چھوڑ دی علی کی علی اتوری سخاوہ جوش دے اندر مطلب میں بھی نان لینا جاوا پر میں کیوں نہ آتا او سارا بشہوئی